بسم اللہ الرحمن الرحیم ناد علی ان مظہر العجائب تجد ہو اون اللہ کاف نوائب کلو ہم من وغم من سینجلی بے علی بے علی یا مولاتی یا سیداتی اغیثینی اللہم انی اسالک بحق آسیہ بنت مزاحم احسن فی عزائل حسین علیہ السلام یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بے ظہور الحجت القائم آل محمد سارے صحبان مل کے صلوات تلاوت کرو چھے آواز بانیانو معاونین دے وسعت رزق اور تکمیل مقاصد دی خاطر بھی اچھی آواز نال صلوات پڑھو اللہم صلی علی محمد وآل محمد نعرہ تکبیر خالق لم یزل دا نام بہت ہی بلند ہے کافی باب تشریف فرماؤ سارے مل کے جواب دیو نعرہ تکبیر نعرہ رسالت علی ولی اللہ ہاتھ چاہ کے بولو حیدری والنام چاہو تید ولایت اچھا بولو حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن تلانت پاک سیدہ کونین دے دشمن تلانت ایک واجباً صلوات پڑھو امام زمانہ دی آمد و سلامتی واسطہ اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات محمد ماشاءاللہ لا الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین بس وقت اتنا جو 71 غریباں دی غربت دی پڑھی جا سکے بانی ہومن دی حیثیت نال حاضری مالک صحت نال زندگی دراز کرے بابا سید چند عباس بخاری اور انہوں نے برادران دی میرا مالک انہوں نے فرش عذاب چھائی اپنی پاک بارگاہ دے اندر منظور تے مقبول فرماؤ گو پیرالیا میں سیدہ میرا دل چاندہ ہے اس امام دی غربت دے دوین چکران بابا ابتسام شاہ جی جس دے وطن تے 19 پتران تے 18 دیاں جنازہ چانا لے مزدوران واہ بھئی واہ میں صدقے و پمالی دیاں جائیاں تو ہائے قبول کر لگتا میں کہ اس امام دی غربت دے دو وین میں صدقے و پما میں کو تھک دا میں لکھ ارادہ ازادارو اس امام دی غربت پڑھنا چاندہ جس دے وطن تے 19 پتران تے 18 دیاں موکانیوں تے جنازہ چانا لے مزدوران واہ بھئی واہ صدقے و پما بالکل قریب تو شروع کر میں صدقے اوپما جی 5 جماعتیوں ثانی قریب تو شروع کر کے ایک وین کرنا چاہتا جتنے رومن کان آئے میں لگ کے ارادہ ازادارو اس امام دی گو پیرالیا غربت پڑھنا چاہتا مکانیوں دے وطن تے 19 پتران تے 18 دھیاں روین دیا گالے ازادارو تے جنازہ چاہنا لے مزدوران اللہ اکبر بھی میں صدقے اوپما ماتمیوں 5 جماعتیوں ثانی ملک صاحب دیگر پہ ڈھل دی بغداد دا شہر 14واں سال
دروغ زندان آتے اج غیر معمولی طور تے قیدی کوشش کرتا ہے جو میں کھڑا ہوں سیکھاں اتنیان جو میرے امام کھڑ نہیں بھی سکتے. اس سے زندان دے بوہے کو ایک بندہ اجنبی گزرے ہے جو میرے امام صد ماری ایوب الیہ میرے قریبا. جس لئے امام صد ماری نا ایوب الیہ میرے قریبا. عزیزارو ایوب گلی چ رک گیا ہے سجے کھبے وے کہتا ہے میں نو کہیں بلائے ہے. دروغ زندان دے اریا میں دسنا اس بلایا ہے جس 14 سال ہے کدی کسی نو نہیں بلایا. اس بلایا ہے جس 14 سال ہے کدی کسی نو نہیں بلایا. ایوب آدھا جس میں قریب آیا آدھا میں نے انج لگے جو پنجرے آدھا جدن میں قریب آیا نا آدھا میں ڈٹھا کیا ہے انسان کہہ دیئے. آدھا جدن میں غور نہ ڈٹھا نا سلار جدہ جدن میں نگاہ کی تھی ڈٹھا کیا ہے قیامت دا منظر ہے. آدھا جسم او دیتے گوشت کوئی نہیں صرف ہڈیاں یان. اللہ مان بھئی اللہ مان. آدھا جس لئے میں قیدی دی حالت ویکھی معاف کرنا جتنے ماتمی بیٹھے ہو. ایوب آدھا میں جیب ہاتھ پائے جتنے درم نکلے نا میں ہاتھ جوڑ کے کھلو قیدی قبول کرو. گو پھرا لیا امام رونے آنا رو رو کے سلے پاسے وے کیا دینا میں منگن آلا نہیں میں خود کائنات دا داتا ہاں. واہ بھئی واہ بھئی واہ میں منگن آلا نہیں میں خود کائنات نو عطا کرن آلا. امام رون دی ودیاں تے رو کیا دینے. ایوب کوئی مدینے دی گل سنا بے ساختہ رونے تے رو کیا دا کھڑا قیدی گلاں اوکھیاں پوچھنے تکیے دا دور راز دا زمانے یہ گلاں ساڑے راز آدیاں نے. قیدی پوچھ لئی میں تن دسنا مدینہ کو وسن دے قابل تے نہیں رہ گیا. امام آدن کیوں وسن دے قابل نہیں رہ گیا. رون دے ودہ تے رو کیا دا جدن وارث ہی نہ ران. امام آدن کون ہے وارث گو پر آلیا تلے منہ کر کیا دا میرا ستمہ امام موسیٰ کاظم. امام آدن کی میں واقف ہونا تو آدھا جی میرا مرشد خان ہے کافی عرصہ میں مالکان دے گھر نوکری کی تھی. علی رضا پتر دی آمد تے میرے امام من آزاد کیتا ہے. میں منتا کی تھی میں آدھا رہا مولا میں جنتی چو باہر نہ کڈو فرمیندن جا چلا جا. آزادارو آدھا میں ٹردہ پہ چند قدمہ تے گیا. امام آدھا نے کافی عرصہ نوکری کی تھی کوئی زندگی دی حسرت. آدھا میں ٹردے لے قدمہ تے ہاتھ لا کیا کہ مولا غربت جمعہ غربت ویکھیے دل لے میں زندگی دے 4 دن امیری دے ویکھاں 5 درم رضا دے بابے من دے کیا کہ جا چلا جا صدیقۃ الکبریٰ ماں دا پتر وعدہ کردہ بہت وڈا تاجر بن سے. آدھے ہن تجارت میرا شوق نہیں جیڑا میں تو دیون دی کوشش کی تھی نا میرے امام ٹردے لے میں نے وصیت کی تھی 2 کام نہ بھولیں ایک سیدہ دا حصہ خمس دوسرا اگر کوئی بے گناہ قیدی مل جائے تو اس دی مدد ضرور کری. قیدی جڑا میں تن دیونا چاہتا نا میرا مال نہیں میرے امام دا دیتا ہے رزق ہے. امام آندے تے جاندے مدینے آدھا جی کافی عرصہ گیا اس دے بعد نہیں گیا. امام فرمیندن کیا خمس دینا بند کر دیتا ہی. آدھا نہیں مولا میری کوئی جرت ہے میں نہیں بند کیتا خمس. مولا آج تو کافی عرصہ پہلے گیا تے جدن گیا نا ڈٹھا کیا ہے مدینے ہاسیان امام دے ویڑے وین بلندان. اس لئے میں قبر محمد مصطفیٰ تے قبر تے ہاتھ رکھ کے قسم چاہیا آج دے بعد ادھا نامنا جدن رضا دا بابا لب پیا. وین دے قریب آواں عزادارو ختم ہوگی پڑھائی وین دے بالکل قریب آ جاواں جس لئے یہ وین پہ ہوندے نہیں یہ گلاں پہ ہوندیاں مکانیوں میرے امام والے پاسے وے کیا دے قیدی گلاں اوکھیاں پوچھدا ودیں. عزادارو سارا مضمون چھوڑ کے بابا ابتسام شاہ جی بالکل میں وین دے قریب آمن لگا. میرے تو بعد کافی مالکان دے مدد تشریف فرما زیادہ انتظار نہیں کرامنی. میرے امام اس لئے پاسے وے کے جیسے لے آکھے نا اگر تیرا مولا تینو لب پوے تے پہچان لے سی. عزادارو جس لئے امام آکھے نا اگر لب پوی تے سنجان لے سے مکانیوں رنہ ایوب رو کے آدھا ودہ ہر شے بول سکتا جڑی رضا دے بابے دے چہرے چو نور علی روشنی نکل دی اس نو نہیں بول سکتا. اگو پھر آلیا ذکر دی عزت دی قسم سلار جی میرے امام مدت پریشان وال ہٹایا نا ذکر دی عزت دی قسم. عزادارو ایوب تڑپ کے امام علیہ پاسے وے کیا دے میں بھڑدا یا تو میرا امام ہے. مرحبا مرحبا بھئی اللہ اکبر. امام علیہ پاسے وے کے رو کیا دا ودہ میں بھڑدا یا تو میرا امام ہے. امام دی آواز اندی سنجان میں رضا دا بابا. جدہ امام آکھنا میں رضا دا بابا قدمہ تے ہتھ لا کیا دے مولا
میں تہاڈی نالین دا صدقہ سونا وسدا مولا تسی ایتھے رکو میں ہونے ویندا مولا میں سارا مال ہارون دے خزانے جمع کرویندا مولا میں اج ہی تہاڈی ضمانت کریندا مولا روندے ودیاں تے رو کہ دن پکیزا رزق آئی نجس خزانے جمع نہ کرائیں میریاں قیدہ انجی چھوٹن والیاں نے مولا کدن امام رو کہ دن اگلے مہینے رجب دی 5 مولا جی تھے اتنا عرصہ گزر گیا مولا اے بھی دیاڑے گزر ویسن مولا میں ایک دیواری سے زندان دے بوہے تے گزار دے سا ازادارو میرے امام رننے انتے رو کہ دن اے ڈسا تیری کو دھی ہے ہاں مولا میری ایک دی ہے 5-6 سال دی امام رو کہ دن اے ڈسا ٹر دے لے تیری دی تینو کے آکھے آئی گو پیرا لیا رننے صبر دے باندے ترٹ گئے ایوب دے بابا یاسر شاہ جی امام علیہ پاسے وے کہتا ہے مولا ٹر دے لے میری دی من دروازے تے چھوڑن آئی آئی میری چھوٹی دی آئی بابا میرے علیہ پاسے وے کہ میرے گل بائیں پا کے رو کیا ذریعے بابا دیر نہ کریں تیرے بغیر نیندر نہیں آندی امام دن تا یادہ ودا جا چلا جا ازادارو رننے تے رو کیا دے میں صدقے ہوں میں پڑھ دا جی جس لئے امام آکھے نا تیری ایک رون دیئے او موقعانی او صبر دے باندے ترٹ گئے نے ایوب منہ تے ماتم کر کے امام علیہ پاسے وے کہہ دے میری تے ایک رون دیئے تو آڑیاں 18 نہیں رون دیاں اللہ مان امام رو کہہ دے ساڑیاں دے اپنے مقدر ساڑی وجہ تو کسے دی نہ روے ساڑیاں دے اپنے مقدر جسے لے آکھے نا جا چلا جا آزادارو امام علیہ پاسے وے کہہ دے توڑا فرمان توڑا حکم خدا ہے توڑا نا فرمان نے توحید مولا میں ویندہ مولا میں توڑی نہ لین دا صدقہ سونا وزدہ مولا جدہ میں آما 5 رجب مولا اس سے زندان دے بوہے تھے امام آدھے نہیں پولے بغداد تھے مولا میں توڑی نہ لین دا صدقہ ڈاڈا سونا وزدہ مولا کتنے کھانے کتنے لباس مولا کی کہ گھننا وہاں امام رو کیا دینے پھر سنگیوں تے ایک کفن لے آمین مرحبا صدقے ہو ماں کرنا تیاری ماتم دی جیسے لئے امام آکھے نا پھر سنگیوں ایک کفن لے آئیں ازادارو آگے اپنے بیڑے اس دی پیو والے پاسے وے کیا دی بابا کھانا دیواں یا پانی جیسے لئے دی پوچھے نا کھانا دیواں یا پانی ایوبہ دے کسے شاید ہی لوڑ نہیں دی پیو والے پاسے وے کیا دی بابا روندہ رہی ہیں بابا کیا تجارت جو خسارہ ہے بابا رومن او پریشان او ہون جنہ دا وارث کوئی نہیں بابا اس سے بہانے چلنے نہ پیوتے تھی مدینے میں سیدزادیوں دے پیر نپ کے انہاں تو دعا کراواں گی مالک مہربانی کرے گا جدنا کیا سنا میں ویندیاں بابا ازادارو رنہ ایوب رو کیا دا کھڑے میری لائق بچڑی جہندی گل کھڑی کر دی 14 سالے کھڑ نہیں بھی سکدا مرحبا بھی میں صدقیوں ماں کھاڑ نہیں بھی سکدا دھی پیو والے پاسے وے کیا دیئے بابا گلہ کیوں دیئے کرنا ہے بابا امام ننجے وے کے زندہ آگے ہیں فرمین تیرے واسطے بھیجیا نے ختم ہوگی پڑھائی جی ایک وین کریے ازادارو جیسے لئے گلہ ہوئیں نہ دھی دیئے تے پیو دیئے بابا چند شاہ جی مہینے دے آخری راتاں چند بڑا لیٹ نکل دے ہن دعا کرو شاللہ کسی نو زہر نال موت نہ آوے گو پرالیا زہر ملک صاحب 2 گلاں تے مجبور کر دے دل کر دے جو کھلی جگہ ہوئے میں رج کے تڑپاں دوجہ دل کر دے جو دنیا دا ٹھنڈا پانی ہوئے میں رج کے پی لماں میرے امام ماتمیوں زہر ملی ہو کہ گل کی تھی مہینے دے آخری راتیں بابا چند شاہ جی چند لیٹ نہ نکل دے ازادارو اللہ نہ کرے گو پرالیا کسے ماں دی سلار جی ایک دی جوان ہوئے ایا گل لے جس واسطے میں ساری محنت کر رہا ہوں میں کہ اللہ نہ کرے کسے ماں دی ایک دی جوان ہوئے تے گلی محلے چ ایک گھر دشمنہ دا ہوئے گو پرا لیا ساری رات ماں نو نیندر نہیں آندی میں سیداں المین دے درمیان کھلوتا ذکر دی عزت دی قسمیں گو پرا لیا اسی تاں روندے ہاں پورا شہر وستی دشمنہ دی ایتے دھیاں بھی 18 آن شیعہ سنیاں آئے دے ویڈیج کریاں دا چھنکار آئے میری سین مسلح تو تڑپ کے اٹھے آن او بندہ خدا قسم چوال ہے سوائے قرآن دے ساڑھے گھارج کوئی شے نہیں
تینو کسے نہ دسیا وے 14واں سال ہے میرا سردار بغداد دا کہہ دیئے میں او اجڑی ہوئی ماں ہاں جدے 9 پتر گھروں ٹرے آن زندہ ایک بھی واپس نہیں آیا منت بھی کرنی میرے ویڑے اگلا قدم نہ رکھیں ذات دی میں سید زادیاں نکیاں نکیاں میریاں دیاں میں ہونے سمائیاں گو پھرا لیا بولے امام ضرور نے میری سین نہیں سنیا دجی اریاد نے آنکھیں اگے نامی بے وارث پہ سمجھنا ہے اسی بے وارث نہیں جلال رضا دی ماں اچھا بول کیا دن رک دائیں یا میں سٹا رضانو رضا دا نام آیا میرے امام رو کیا دن اچھا نہ بول میں بغداد کہہ دیا مرحبا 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 بھئی گو پیرالیا بغداد کہہ دی دا نام ہے سلار جی پیران تے آ جنی قدمہ تے اطلاع کیا دی شکر ہے کہہ دا موک گیا نہیں امام عدن نہیں کل مقصن حکرہ دا مہمان کتھے میرا پتر علی رضا بلا کتھے میری پاک دا وارث فرمائے حجرہ عبادت چا گو پرالے ڈے موٹے تھر باہی راہ پین میری سین دے رو کہہ دن بابا رضا دا کتنے سالاں بعد ہے امام عدن 14 سالاں بعد ہے مولا اتنے عرصے دے بعد آکے پتران دا پوچھ دیو دھیاں بول گئیاں نے امام دی آواز آن دی نہیں شریفانو دھیاں نہیں بول دیاں میں تاں نہیں پوچھیا میں نہیں چاندہ جو میری حالت وے کہ میرے ویڑج کو میری دھی نہ مر جائے کتھے میرا پتر علی رضا بولا کتھے میری پاک دا وارث فرمایا حجر عبادت چا گو پرالے آئے ڈیڑے موٹے تھر باہی راہ پین میری سین دے رو کہہ دن بابا رضا دا کتنے سالاں بعد ہے امام آدن 14 سالاں بعد ہے مولا عیدہ کتنیاں بان دیاں امام آدن 28 ہاتھ بان کیا دیئے تیرے تانگ زندان دی قسم 28 عیدہ میں تیرے ویڑے اوکھیاں گزارین عید اللہ دن چڑھ دائی مدینے دے لوگ خوشیاں کر دیان تیریاں دیاں عید اللہ دن سرا دیا چادرہ لہن دیان اپنے ویڑے موت شندلے بان کے ماتم کر کیا دینے والے او بابا دیاں عیدہ موک اللہ مان اللہ اکبر رو رو کیا کہنا بابا ولیاں دیاں عیدہ موک گئیاں نہیں گو پھرا لیا میری سین رو کیا دینا بابا رضا دا منت پی کرنے جلدی کر ستی ہیں دیاں مل جازہ دارو میری امام رون دے ودیاں رو کیا دن ماں رضا دی جلدی کر من دیاں ملا گو پھرا لیا کہ ماں رضا دی سیدہ تلی تے چراغ اندھیری رات میرے امام دیاں دے حجرے تے داخل ہویاں اس علاقے لے کچھ بندے سوچ دے پیسن رضا دیاں بہنا پلنگاں تے ستیاں حسن ملک صاحب لے او قرآن رکھو میرے سارتے جھوٹ بولنا سیدہ شفاعت نہ کرن ذکر دی زدی قسمیں گو پھرا لیا جدا امام اندر داخل ہوئے ڈٹھا کیا ہے 18 دی 18 مٹیاں تے ستیاں اوال کھلے ہویا میری سینہ دینے جاگو کہتی بابا ملن آیا نے 18 دی 18 اٹھیاں تے رو رو کیا دینے ساڑیاں گزرے 28 آئے ہوئی دا گئیاں آئیو منت ساڑے تے لائے ہوئے اساں سارے